حضور دے نوکر بن کے بیٹھے ہو کئی بدبخت اجے تک ہونے جڑے کرکٹ دے میداناں دے اندر نے جڑے نائٹ کلباں دے اندر نے جڑے ہن بھی پیکج لا کے بیٹھے نے جڑے ہن بھی ٹک ٹاکاں چلا کے بیٹھے نے او بدبخت اجے تک نہیں آ سکے میں محبت نال پیغام دیا اور جوانا اور کرکٹ کھیڈن والیا اور چوکاں تے کھلون والیا اور پان دی دکان تے کھلون والیا سگریٹ دی دکان تے کھلون والیا موبائل تے مست ہون والیا گرل فرینڈ نال پیکج لان والیا اوے ہن تے آ جا ہن تے گنتی تے 4 دن رہ گئے نے ہن تے گنتی تے چند دن رہ گئے نے ہن تے اپنے اللہ پاک نو بنا لے ہن تے انہاں راتاں دے اندر رب نال گالاں ملا لے پتہ نہیں زندگی دے اندر پھر موقع آنا کہ نہیں آنا پتہ نہیں پھر لمحے آنے نے کہ نہیں آنے پتہ نہیں پھر راتاں نصیب ہونیاں نے کہ نہیں ہونیاں ویندہ نہیں ہوں کنے ساڈے پیارے جڑے پچھلے رمضان ساڈے نال سن کنے ساڈے تو جدا ہو گئے اے رمضان آن تو پہلا اور کئی ایسے آئے ہو گے رمضان آیا ہے کئی ماں ٹور بیٹھے ہو کسے دی ماں ٹور گئی ہوے گی کسے دا باپ چلا گیا ہے کئیاں دے جوان پتر دنیا تو ٹر گئے کئیاں دے جنابے والا ویر بچڑ گئے اور کئیاں بیٹیاں تے بہناں تے سواگ دنیا تو ٹر گئے نظام اللہ پاک دا لوگو جان دیو رونکاں تے لگی جاندیاں نے محفلاں تے لگی جاندیاں نے باراں تے آئی جاندیاں نے پر جس رونق دی اندر جس خوشی دی اندر جس محفل دی اندر جس فنکشن دی اندر جس رمضان دی اندر جس عید دی اندر ماں نظر نہ آوے دل بجھ جیا جاندا ہے اس گھرانے چ رونق ہی نہیں دسدی لوگو جس گھرانے دی اندر ہر رشتہ نظر آوے تے باپ نظر نہ آوے اس گھرانے چ ایویں لگدا ہے اولاد واسطے رونق مک جاندیاں نے میں تے ترلا لے جانا چاہنا ایک پیغام دے جانا چاہنا وا اور جدوں ماں باپ نو نظر انداز کرنا ہے اللہ پاک ویندا ہوندا ہے اللہ انہاں ہستیاں نال پیار بڑا کردا ہے ماں باپ نال اللہ پاک بڑی محبت کردا ہے اور تو بھی محبت کریا کر جوانا اپنے ماں باپ نال پیار کریا کر اپنے ماں باپ نال الفت کریا کر اللہ اکبر انہاں دا قدر کریا کر جے نہیں کردا تے انہاں نو پوچھیا کر جنہاں دے ویڑے عید دی آ رہی ہے پر عید آن تو پہلا ماں نظر نہیں آندی پئی باپ نظر ہی نہیں آندا انہاں نو پوچھنا ماں باپ دا کی قدر ہویا کردا ہے ماں باپ دی محبتاں کی ہویا کردیاں نے سونیا سنگیا بیلیا غور کرنا چند دن پہلا دا واقعہ ہے اس بچے نو پوچھ لے عیداں دے موقع تے خدارا اوے اپنے دھیاں تے پتراں واسطے شاپنگ کیتی ہوے گی اپنے بیٹیاں تے بیٹیاں واسطے پلان بنایا ہوئے گا میں اپنے بیٹوں کو عید پہ یہ گفٹ پیش کروں گا میں اپنے بیٹے کو یہ سرپرائز دوں گا میں اپنی بیٹی کو یہ سرپرائز دوں گا میرے بیٹے نے قرآن سنایا تراویح سنائی میرا بیٹا ایگزام دے کے آیا پیپر دے کے آیا انٹرویو دے کے آیا کامیاب ہو کر آیا میں اپنے بیٹے کو سرپرائز دوں گا میں اپنے بیٹے کو برانڈ کے کپڑے پہناؤں گا میں اپنی بیٹی کو برانڈ کے کپڑے پہناؤں گا اور نہ بھی پہناوے فیصلہ بادیا بیٹے تے بیٹیاں ماں باپ کے سامنے ضد کر کے بھی اپنی ڈیمانڈاں منوا لیندے نے اپنی خواہشاں پوریاں کرا لیندے نے خدا راستے پاسے نظراں رکھیا دے آسے پاسے ویکھیا دے کتے کو بھتیجا یتیم تے نہیں کتے کو بھتیجی یتیم تے نہیں کتے کو ہمسائے تے بچے یتیم تے نہیں ہو گئے
اپنے بیٹیاں دی شاپنگ کرو، اپنی بیٹیاں دی شاپنگ کرو تے انہاں واسطے بھی ایک سوٹ خرید لے آویں، ایک جُتی انہاں واسطے بھی لے آویں، کیونکہ میں اکثر انہاں یتیماں نو ویکھیا ہے جڑے عید دیاڑے پیروں ننگے ہوندے نے، تن تے پھٹا پرانا لباس ہوندا ہے، کیونکہ انہاں نو نویں کپڑے لے کے دین والا اس دنیا تو رخصت ہو گیا ہے۔ اور بھاویں بندہ لکھا پتی ہووے، عیداں دے موقع تے ماں باپ پھر بھی یاد آوندے نے، ماواں پھر بھی چیتے آندیاں نے، باپ پھر بھی چیتے آندا ہے، ایتے بڑھاپے اندر بھی نہیں بھولدے۔ میں قربان جاواں اس واسطے یتیماں دا خیال رکھیا جے، میرے پیغمبر دی طرح رکھیا جے۔ قرآن نے نقشہ کھچیا ہے، فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی ووجدک ضالا فہدی ووجدک عائلا فأغنی وأما اليتیم فلا تقہر وأما السائل فلا تنہر۔ فرمایا یتیماں نو جھڑکنا کوئی نہیں، یتیماں نو ددگارنا کوئی نہیں۔ میرے پیغمبر عید دا دن گھروں نکلے نے، حضور پاک چل دینے پے، رستے تے کچھ بچیاں تے نظر پئیے، اللہ اکبر، بچے کھیل دینے پے، بچیاں نویں کپڑے پائے نے، ایک پاس ایک بچے تے نظراں پہ گئیاں، اور جنہاں تے باپ ٹر جان عیداں دے موقع تے نکراں مل دینے۔ کئی بچے ایسے ہوندے نے عید دے موقع تے یتیم گھروں نہیں نکل دے، اللہ اکبر۔ اس بچے نے ایک پاسے کھڑا ہے تے افسردہ ہو کے کھڑا ہے، حضور پاک نے دستے شفقت رکھے ہے، فرمایا بچیا کی گل ہے، ایویں لگنا ہے جویں پریشان ہے، اے بچے کھیلتے نے پے، تو کیوں مایوس کھڑا ہے؟ تے آندا پوچھن والیو جنہاں مینوں نویں کپڑے پوانے سن، جنہاں نال میریاں بچپن دیاں عیداں تے خوشیاں سن، او میرے ماں باپ قبراں تے جا پے نے، او میرے ماپے دنیا تو ٹر گئے نے۔ میرے پیغمبر نے فوراً اس بچے نو سینے نال لا لیا ہے، حضور اپنے گھر لے کے آ گئے نے، فرمایا عائشہ اے پیاری عائشہ اس بچے نو نہلاؤ، صاف ستھرا بناؤ، کپڑے پہنائے گئے نے، حضور نے سینے نال لایا ہے۔ آپ فرماتے نو بچیا اج دے بعد اپنے آپ نو تنہا نہ سمجھی، اج دے بعد تینو ماں دی یاد آوے تے میری عائشہ نو امی کہہ لویں، تینو باپ دی یاد آوے تے میں محمد نو ابو کہہ کے بلا لویں۔ میرے پیغمبر نے انج کر کے یتیماں نو اپنی خوشیاں دے اندر شامل کیتا ہے۔ اللہ اکبر، غور رکھو محبت نظر آ یتیماں دی فریاد میں تواڈے سامنے رکھاں تے گل لگے چلاواں ہے عید کی شب گر آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم رہ گئے تن ہا بابا ایک بار تو لوٹ کے آ بابا آ جائیں گے امی کہتی ہے یہ کہہ کر روتی رہتی ہے میں روتا ہوں چہرہ تو بابا ایک بار تو لوٹ کے آ بابا ایک بار تو لوٹ کے آ بابا ہم تنہا پڑھنے جاتے ہیں
اور تنہا گھر آ جاتے ہیں، کوئی لینے نہیں آتا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا۔ جب سے بابا تم روٹ گئے، تب رشتے ناتے ٹوٹ گئے، ہے سب رشتے ناتے ٹوٹ گئے، یہ کیسی ہے دنیا بابا، ایک بار تو لوٹ کے آ بابا۔ اللہ اکبر۔ تعالیٰ واقعہ پشاور سائڈ دا ایک حال میں تینوں شہید کر دیتا گیا ہے۔ اکثر جواناں نے سوشل میڈیا تے ویڈیو ویکھی ہوے گی، اس معصوم دے بچے دی جدا باپ میت بن کے پیا ہے تے بچہ اپنے بابا دی چھاتی نال چمڑدا پیا تے بار بار چمڑدا پیا ہے تے بار بار اپنے بابا دے رخسار پیا چومدا ہے، باپ دی پیشانی چومدا پیا ہے۔ اللہ اکبر، قربان جاواں تے نالے آندا بابا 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 کردا پیا۔ اور جوان بے قدر بن گئے باپ دا، بے قدر بن گئے ماں دا، بے قدر بن گئے ضعیفاں دا، بے قدر بن گئے ماں باپ دا۔ اوے اونوں خود دی دے ماں باپ پچھڑ گئے نے۔ اللہ اکبر، بے قدریاں نہ ویکھیا کر، بے قدریاں نہ کریا کر۔ اللہ پاک نہ سبیت والا والیاں دا بڑا احترام کرتا ہے۔ جدوں بے قدریاں کرنا ہے اللہ پاک ویندا ہے، علم یعلم بی ان اللہ یرا۔ سنو غور نال، میں گل کر رہا رمضان دیاں رتاں نے، رمضان دا مہینہ ہے، اینا راتاں دے اندر سونے اللہ نو منا لے، اللہ نو اپنے اتھرو دکھا لے، اللہ نو اپنا گڑگڑانا دکھا لے، اللہ نو اپنے سردے دکھا لے، اللہ نو اپنے قیام دکھا لے، اللہ نو اپنے رکوع دکھا لے، اللہ نو اپنے سجود دکھا لے۔ اللہ اکبر، پیار کرو محبت نظرہ۔ اور تینوں دسیا نہیں کسے، اور تینوں دسیا نہیں کسے، کملیاں نہیں ساریاں راتاں سون دیا۔ پھر کہو، اور تینوں دسیا نہیں کسے، کملیاں نہیں ساریاں راتاں سون دیا۔ ساری عمر تو پاپ کمانا کچھ راتاں پاپ نو دون دیا۔ ایویں ہس ہس عمر گزار لئی، کچھ راتاں رب اگے رون دیا۔ رحمت دا سمندر وگ جائے، کر ہمتاں خود نو ڈبون دیا۔ دل ہو گیا بانگ، دل ہو گیا بانگ مردیاں دے، کچھ راتاں کس نو جگون دیا۔ نبیاں تے شہیداں دیاں صفاں بنسر، سوچ سوچاں وچ تو کھلون دیا۔ وچ جنت دے جنت بھی فیصلہ بادیو، وچ جنت دے جنات جنتیو، وچ جنت دے جنت بھی بن جانی۔ جدوں نبی نال ملاقاتاں ہون گیا۔ اور جنہیں کرنی آنے سجی بات چوکے کبھے سبحان اللہ۔ سارے نہ کبھیا دے، سارے نہ کبھیا دے، جدا ایمان ہے تے پختہ ایمان ہے، بات چوکے کبھے سبحان اللہ۔ اور تینوں دسیا نہیں کسے، کملیاں
نہیں ساریاں راتاں سون دیاں، نہیں ساریاں راتاں سون دیاں، وچ جنت دے جنت بھی بول جانی، جدوں نبی نال ملاقاتاں ہون گیاں، کیسا منظر جنت وچ ہووے گا، جدوں حوراں نغمے گون گیاں، انہاں اکھیاں دا اودو، انہاں اکھیاں دا اودو مول پینا، جدوں رب دا دیدار کرون گیاں، جدوں رب دا توجہ، جدوں رب دا دیدار کرون گیاں، اللہ اکبر، غور کرنا محبت نہ ذرا، میں جڑی گل پیا کرنا رمضان دیاں رتاں نے، فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر، لیلۃ القدر خیر من الف شہر، توجہ کرنا ذرا، اور لنگ چلیاں نے جوانا، اور لنگ چلیاں نے راتاں، دعا کرنا اللہ پاک سانو لیلۃ القدر نصیب کرے، اللہ لیلۃ القدر ساڈی قسمت چ کرے، اللہ اکبر، حاصل کرو اللہ پاک دے سامنے گر گڑا کے انہاں راتاں دے اندر، اللہ پاک دے عام راتاں دے اندر بندیاں نو آوازاں دیندا ہے، او میرے بندیو، او میرے دکھی بندیو، او میرے پریشان بندیو، او دنیا تو مایوس ہو گئے ہو، میرے در تے آؤ، راتاں نو اٹھ اٹھ کے آؤ، اللہ پاک بلاندا ہے، او میرے سامنے آ کے منگو، مولا فیصلہ بادی یہ پوچھنا چاہتے نے، شہباز ٹاؤن مدنی مسجد سے آئے میرے شہینوں سے بات پوچھنا چاہتے نے، مالکا اسی راتاں نو جاگاں گے کی ملے گا، فرمایا تی رات تہجد دا ویلا اٹھ کے مینوں پکارنا، تیرا کم نے تیریاں بیماریاں شفاواں تے بدلنا رحمان دا کم میں، او تیریاں مایوسیاں نو کامیابیاں تے بدلاں گا، تیریاں تنہائیاں نو اللہ اکبر عروجاں تے بدلاں گا، تیرے زوالاں نو عروجاں تے بلندیاں تے ابتر بدل دیاں گا، دھیان کرو محبت ناظرہ، مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا، پھر کہو اے اللہ تو ان روزیاں چے مدینے بلائے، کہو سبحان اللہ، مہمان نکی موٹی گل تے تسی بھی کندے کوئی نہیں، مہمان رب دا مہینہ ہے یارو، بخشش دا آلہ خزینہ ہے یارو، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا، اور سحری دا جس نے اہتمام کیتا، اللہ نے اس تے ہے انعام کیتا، لٹ لو بہاراں رمضان آیا، رمضان آیا، اور افطاری دے ویلے زم زم کھجوراں، افطاری دے ویلے زم زم کھجوراں، جنت چ مل سر سونی حوراں، نہیں جس لینیاں نے کبھی سبحان اللہ، اوٹی کبو افطاری دے ویلے دم دم کھجور، افطاری دے ویلے دم دم کھجوراں، جنت چ مل سن سونی حوراں،
لٹ لو بہارا رمضان آیا، رمضان آیا، اور دعا کریے او ضائع نہ کرے آج میں دعا کرنے لگا، دعا کریے ہو مہینہ ہی ہووے، دعا کریے ہو مہینہ ہی ہووے، مکہ بھی ہووے مدینہ بھی ہووے، مدینے والے کہو سبحان اللہ، باہر والے تسی نہیں جانا، اچھی کہو سبحان اللہ، اللہ سارے نو مکہ مدینہ دکھائے، کیسا منظر ہوئے، سیری دا ٹائم ہوئے تے سامنے بیت اللہ ہوئے، افطاری ہوئے ہاتھ چے زمزم ہوئے تے نال اجوا ہوئے کھجور تے سامنے ہوئے روضہ رسول، دعا کریے ہو مہینہ ہی ہووے، مکہ بھی ہووے مدینہ بھی ہووے، لٹ لو بہارا رمضان آیا، رمضان آیا، اللہ اکبر، دل کردا جے مکے جانو، کردا جے جی ہولی ہولی آندا تو ایئرپورٹ نہیں ٹپنا، کردا جے پھر تواڈے دل دی آس، اللہ اکبر میں ترجمانی کر جاواں، ہے دل دی تمنا، اجے فیصلہ آباد یہ نہیں بولے، اور کڑ تو کڑ شہباز ٹون تے گونج جائے نا، پتہ لگے حضور دے نوکر مکے مدینے والے طرف دینے پہ ایک کری ہاتھ چوک کے کہو سبحان اللہ، ہے دل دی تمنا، ہے دل دی تمنا، ریاض الجنہ، ہے دل دی تمنا، ریاض الجنہ، دے وچ مولا تو سجدے کرا دے، ہے دل دی تمنا، ریاض الجنہ، ہے دل دی تمنا، ریاض الجنہ، دے وچ مولا تو سجدے کرا دے، نبی دا مصلا او سونا محلہ، نبی دا مصلا او سونا محلہ، گناہگار اکھیاں نو رج کے دکھا دے، پھر کہو ایڈی وڈی گل تے 100 دا نوٹ کیسی گل ہے، یہ تھانوں نہیں جاجدا فیصلہ آبادی ہو، اللہ اکبر، محبت نال گل پیا کرنا، ہے دل دی تمنا، اللہ انہاں نو مکے بلائے تے تانوں سانوں پہلا مدینے مکے بلائے، ہے دل دی تمنا، ریاض الجنہ، دے وچ مولا تو سجدے کرا، مولا 27ویں رات فیصلہ آبادی آساں لے کے آئے نے تے تیرے مکے تے مدینے دیاں لے کے آئے نے، مولا سارے نو اتھے سد لے، مولا تیرا کیڑا مول لگڑا، مولا سارے نو فیملیاں سمیت ہی بلا لے، ہے دل دی تمنا، ریاض الجنہ، دے وچ مولا تو سجدے کرا دے، نبی دا مصلا او سونا محلہ، نبی دا مصلا او سونا محلہ، گناہگار اکھیاں نو رج کے دکھا دے، رمضان دا ہووے مہینہ، رمضان دا ہووے مہینہ، اکھیاں دے سامیں ہووے مدینہ، رمضان دا ہووے مہینہ، اکھیاں دے سامیں ہووے مدینہ، اکھیاں دے سامیں ہووے مدینہ، کھجوراں تے زمزم افطاری کران نالے، سحری ویلے افطاری کران نالے، سحری ویلے کھجوراں تے زمزم رج کے پلا دے، دل دی تمنا، ریاض الجنہ، دے وچ مولا تو سجدے کرا دے،
روزے چلیٹے دو یار تیرے روز جڑا صدیق عمر والا کہے سبحان اللہ پھر کہو روزے چلیٹے دو یار تیرے انوکھے جہانوں او پیار تیرے وفادار یارا وفادار یارا تے حبدارا تے مکھڑے خواباں تے دکھا دے اللہ اکبر غور کرنا محبت نہ ذرا سن دے جانا اللہ پاک سلامت رکھے مدینہ مدینہ پھر رہ نہ جاوے کل پینڈ بھی تڑپا جاواں مدینے دی رات ہوندی مدینے دی رات ہوندی او مدنی مسجد تے آنا رہو اج مدینے والے دی گلاں سن لو مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل چ بیٹھے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اگلی گل غلاماں دی نظر کر رہے ہیں آقا خود امام ہوندے آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے اور سارے نہ کہیا کرو جڑے سچے تے پکے غلام ہو ہاتھ چوک کے کہو سبحان اللہ کیمرہ کماؤ مدثر والے دوجے بھائیو ذرا پتہ لگے حضور دے غلام جاگ دینے پہ میں دوبارہ جملہ پڑھ رہا آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے آقا بارہ لو تُسی بھی آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے صبح دی نماز ہوندی صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی مسجد نبوی اندر کھڑی اے جماعت ہوندی اللہ اکبر توجہ کرنا ذرا غور کر دے جانا آخری فرمائش پوری کراں تے گل اقتدام والے پاسے لے آواں ساڈے محترم شیخ لیاقت صاحب دے بیٹے حافظ صاحب نے حکم کیتا میں پوریاں کراں اللہ اکبر تڑپنا ذرا غور نہ سننا بڑی محبت نہ سننا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا کیویں سب آسمان کھلارے نے کیویں جگمگ کرتے تارے نے کیویں سورج دے لشکارے نے کیویں کرنا چل نوران دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا واشانا رب رحمان دیا تواڈے محبوب تشریف لائے شیخ لیاقت صاحب اٹھے بڑھانے میرے نیڑے آؤ ذرا اللہ اکبر توجہ واشانا رب رحمان دیا
میرے شیخ صاحب نے آدھا حکم کیتا کہ جدوں تک میری زندگی ہے میرے اللہ پاک شیخ صاحب نو لمبی عمر دے، صحت ایمان والی، اللہ پاک نے انہاں دی بدولت اتنے جگمگ رونقاں کیتیاں نے، اللہ پاک قیامت میں رکھے۔ او اچھی آمین آکھو۔ تے مینوں آکھن لگے میری زندگی نہ بھی رہے تے تو پھر بھی آوندیا رہنا ہے، تے کی پتا میں انہاں نوں پہلا لگا جاواں۔ او دعا کر چھڑو گے باتوں کے نہیں کر چھڑو گے، زندگی دا کی پتا وفا کرے کہ نہ کرے، اللہ پاک تانوں سلامت رکھے۔ جی او میں پتر تہاڈا ہے کیڑی گل ہے، تسی جویں مرضی کہہ سکدے ہو، اللہ پاک شیخ صاحب نوں سلامت رکھے، عزت وقار تے اضافہ کرے۔ توجہ کرو تے زندگی جدوں تک ہے انشاءاللہ اسی اوندے رہواں گے، کہو انشاءاللہ، تے تسی بھی اوندے رہو گے نا انشاءاللہ، اس با برکت محفل دا حصہ بنتے رہو گے۔ واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں، تو رب نو واجا ماری جا، تو رو رو عرض گزاری جا، جتے مرضی بیٹھ پکاری جا، نہیں لوڑا کدھر جان دیاں، واشانا رب رحمان دیاں، واشانا رب رحمان دیاں۔ اللہ اکبر، توجہ کرنا ذرا بڑی محبت نال گل آخری گل میں مکا جاواں۔ اللہ اکبر، عالم یعلم بان اللہ یرا، اللہ ویندا پیا، او بندیا او تینوں نہیں پتا، تجھے تیرا اللہ دیکھ رہا ہے، تجھے تیرا مالک دیکھ رہا ہے، تجھے تیرا خالق دیکھ رہا ہے، تجھے تیرا رحمان دیکھ رہا ہے۔ اس بات کو نہ بلایا کرو، اس بات کو نہ ذہن سے نکالا کرو، ہر قدم پہ ذہن پہ رکھو، ہر محفل میں ذہن پہ رکھو، ہر گھر میں ذہن میں رکھو، زندگی کے ہر لمحے میں اپنے مائنڈ میں رکھو، مجھے میرا اللہ دیکھ رہا ہے۔ اللہ اکبر، آؤ میں تانوں ایک جناب والا محل اندر لے چلا، او دی گل سناواں جن نے اپنے دل اندر گل بٹھا لئی۔ اللہ دیندا پیا، اللہ پاک پھر کیویں عظمتاں دیندا ہے، کیویں شاناں دیندا ہے، کیویں مقام عطا کردا ہے۔ اے محلے کمرے بند نے، دروازے بند نے، کھڑکیاں بند نے، پردے بھی نیچے ہیں، اس کمرے دے اندر جناب والا دو لوگ موجود نے، ایک عورت ہے ایک مرد ہے۔ عورت نو دنیا زلیخا دے نام تو جان دی ہے، زلیخا اس عورت دا نام ہے۔ ایک جناب والا جوان ہے، شباب عروج تے ہے، جوانی عروج تے ہے، خوب عروج جوان ہے، خوبصورت جوانا، توجہ کری ذرا تیری نظر کر کے جا رہے ہیں، خوبصورت جوان ہے، حسین جوان ہے، جمیل جوان ہے۔ اللہ پاک نے پوری کائنات دا ادھا حسن اس جناب والا جوان نو دتا ہے۔ اس جوان نو دنیا اللہ دے پیارے یوسف دے نام تو جان دی ہے۔ اللہ اکبر، حضرت یوسف علیہ السلام اینڈ کمرے دے اندر کھڑے نے، سامنے بی بی زلیخا کھڑی ہے۔ اللہ اکبر، جوانو میرے وال ویکھیا تے ذرا، تے بی بی زلیخا دعوتاں پئی دیندی ہے، گناہ دیاں دعوتاں دیندی ہے پئی، وے یوسف وے میرے وال ویکھ تے صحیح نا، وے میرے وال نگاہاں تے چکنا، تے اللہ دا با حیا یوسف، واہ یوسف میں تیرے ایمان تو صدقے، میں تیرے حیا تو صدقے، میں تیری پاک دامنی تو صدقے، میں تیری اللہ پاک نال وفا تو صدقے جاواں۔ اللہ دا یوسف انج کھڑا ہے، نیویاں پائیاں نے، اکھ اندر حیا ہے۔ اللہ دا یوسف کھڑا ہے، زلیخا دعوتاں پئی دیندی ہے، زلیخا بار بار کہندی ہے کہ یوسف میرے ول ویکھ تے صحیح نا،
اللہ اکبر یوسف نظر نہیں پہ چکتے تے زلیخا تے یوسف تینوں کورے ڈر ہوے گا کوئی ایتھے آ نہ جاوے یوسف ایتھے کسے نہیں آنا دروازے تے سپاہی کھڑے نے کوئی اندر نہیں آ سکتا اجازت دے بغیر دروازے بھی بند نے یوسف اچھا تینوں اے ڈر ہوے گا ایتھے کوئی ویکھ نہ لوے یوسف ایتھے تے کوئی چڑی بھی ساڈی اجازت تو بغیر نہیں آ سکتی اتنے تینوں کوئی نہیں ویکھ سکدا یوسف میرے وال ویکھ تے صحیح نا تے اللہ دا یوسف بول کے کہن لگے بی بی زلیخا میرا ایمان ہے جتھے کوئی نہ ویکھے میرا رحمان اوتھے بھی ویندا ہے میرا اللہ اوتھے بھی ویندا ہے میرا داتا اوتھے بھی ویندا ہے کیونکہ وہ سمیع بھی ہے وہ بصیر بھی ہے وہ علی کل شیء قدیر بھی ہے اللہ اکبر اے زلیخا جناب والا دعوت دئی جاندی قالت ہی تلک قالت ہی تلک یوسف نظراں تے چوکنا میرے وال ویکھ تے صحیح نا یوسف دی اکھ اندر حیا ہے اور جوانا تینوں دنیا دی رنگ رنگینی بول بول کے کہے گی ہر قدم تے کہے گی موبائل چلانا فوٹو کہے گی ہر گندی ویڈیو کہے گی بڑے کلچر گندے ماڈرن کلچر کہن گے قالت ہی تلک قالت ہی تلک پارکاں دے اندر بازاراں دے اندر حالاں دے اندر فنکشناں دے اندر ایونٹاں دے اندر کالجاں دے اندر یونیورسٹیاں دے اندر بے حیائی بول بول کے کہے گی قالت ہی تلک جوانا میرے ول آن رنگ رنگینیاں تے چمک چمک تینوں اپنے ول مائل کرے گی نی میری یہ بیٹی ہے تے مائیں بہنے تو بھی سننا تینوں لگے لپٹی الفاظ لے کے گندا قسم دا جوان جناب والا میٹھے میٹھے لفظ کہہ کے قالت ہی تلک کہہ کے دعوت دے گا ہاں کیڑا کوئی ویندا پیا کیڑا کسے نوں پتہ لگنا ہے میری یہ بیٹی تے بہنے تینوں بڑے بڑے کالج یونیورسٹیاں اور ماڈرن کلچر دا نام دے کے بے حیائی گندی دوستی تینوں اپنے وال بلائے گی قالت ہی تلک قالت ہی تلک دیاں صداواں دے کے میرے وال ویکھی تو اکو جواب دینا ہے اکو میرت پکانا ہے اکو جملہ اپنی زبان تے رکھنا ہے جوانا جڑا جملہ یوسف نے رکھی ہے اللہ تے پیارے یوسف نے حسین یوسف نے جمیل یوسف نے اللہ اکبر زلیخا کہندی ہے قالت ہی تلک تڑپنا ذرا تے یوسف پتہ کی آندا ہے قالا معاذ اللہ پھر کہو قال معاذ اللہ قال معاذ اللہ میں اللہ دی پناہ طلب کرنا وا جوانا تم اس جملے نو ذہن اندر بٹھانا ویرت پکانا او جوان سنے جڑا اے کہندا میں مر جانا ہے میرا دل نہیں لگدا کیوں نہیں لگدا میں فلاں لڑکی تو بغیر نہیں رہ سکدا گندی دوستی تے کھب گیا ہے دل کالا کر بیٹھا ہے او لڑکی سنے جڑی بے حیا بن گئی ہے اور جناب والا کہندی میں کچھ کھا لینا ہے میں مر جانا ہے میں نہیں رہنا میں فلاں دے بغیر نہیں رہ سکتی نہیں میری یہ بیٹی ہے تے میری جوانا میری یہ بہنیں توجہ نہ سننا جو دل گندا ہو جائے شیطانی گنڈاں بج جان غلاظت دیاں گنڈاں بے حیائی دیاں گنڈاں نال دل قید ہو جائے ایک جملے دا ویرت پکا لے یوسف دی طرح قالا معاذ اللہ قالا معاذ اللہ قالا معاذ اللہ یہ جملہ ایسا ہے تیرے دل دیاں گنڈاں کھول دے گا تیرے دل دیاں بے حیائیاں ختم کرے گا ترجمے تے غور کر کے پڑھی
اللہ اکبر. اللہ دا یوسف بار بار کہندا ہے زلیخا ہن دھمکیاں تے اتر آئی ہے. اے آندی یوسف انج نہیں گل منے گا، میں تینوں جیلاں تے سٹاواں گی، کال کوٹھڑیاں تے سٹاواں گی. حضرت یوسف آندے نے بڑے تاریخی جملے بولے، فرماندے نے زلیخا گل سن لے، میں جناب والا جیلاں تے جانا، کال کوٹھڑیاں تے جانا، ہونا سلاخاں تے پیچھے جانا گوارا کر سکنا وا، اپنے اللہ پاک نال غداریاں گوارا نہیں کر سکدا. گل دی سمجھ لگی جے کوئی نہ؟ میں اپنے اللہ پاک نال غداریاں گوارا نہیں کر سکدا. جیلاں چ پہنچ گیا اللہ دا یوسف. اس بی بی نے جناب والا فریب رچایا ہے. حضرت یوسف ان جناب اللہ دی خاطر محل دیاں آرائشاں محلات دی زندگی نو اپنی جتی دی نوک تے رکھ کے ٹھکرایا ہے. جیل اندر آ گئے نے تے اللہ پاک دی خاطر جدو بندہ دنیا دیاں رنگینیاں، دنیا دیاں لذتاں، دنیا دے مال، دنیا دیاں سہولتاں ٹکرا کے آوے تے اللہ پاک بھی بندے نو تنہا نہیں چھڑدا، اللہ بھی کلیاں نہیں چھڑدا. اللہ اکبر. آسمان تو آواز ہوندی ہے یوسف ساڈے لئی چھڈ کے آئے کلیاں نہ سمجھی، اسی تینوں اے دے بدلے جیلاں تو کڈاں گے تے سیدھا مصر دا تخت عطا کران گے. کیتا کہ نہیں کیتا پھر اللہ پاک نے؟ جیل چو کڈیا تے سیدھا اللہ پاک نے مصر دا وزیر اعظم بنا چھڑیا ہے. اللہ پاک کی خاطر دنیا کی بے حیائی کو، دنیا کی لذت کو، دنیا کے گندے کلچر کو یوسف نے ٹھکرایا ہے، اپنے جوتے کی نوک پہ ٹھکرایا ہے. جیل میں آئے ہیں، اللہ پاک نے اس عمل دا مول پایا ہے. اللہ پاک نے جیلاں چو کڈیا ہے تے دنیا نو حیران کیتا ہے. اللہ پاک نے سیدھا مصر دا تخت عطا کر چھڑیا ہے. اللہ دی خاطر اس بے حیائی تے گندی دوستی تے غلیظ قسم دے بے غیرتی والے معاملات نو ٹھکرا کے ویکھ تے صحیح پھر ویکھی اللہ پاک رنگ کنے لاندا ہے. اینا جملیاں نو نہیں بھولنا. عالم یعلم بان اللہ یرا. جدو تیرا ضمیر تینوں گناہ ول لے کے چلے فوراً کہنا کالا معاذ اللہ، میں اللہ کی پناہ طلب کرتا ہوں. بچ جاؤ گے گناہ سے، بچ جاؤ گے بے حیائی سے. جب عبادت میں یہ بات ذہن میں رکھو گے مجھے میرا اللہ دیکھ رہا ہے، مجھے میرا رحیم سمیع بصیر دیکھ رہا ہے، تو عبادت میں لذت پیدا ہوگی. اللہ کو دعا ہے جو سنیا ہے سنایا ہے اللہ عمل کی توفیق نصیب کرے. دوران بیان کو غلطی کمی بیشی اللہ درگزر فرمائے. وما توفیقی الا باللہ.